میں رانا اسلم خان وقار، پنجابی best for ever YouTube channel توں۔ تے کافی لمبا وقفہ جیہڑا وا نا ہو گیا۔ تقریباً آخری ویڈیو 20-21 تاریخ نوں بنائی سی، 10 دن ایہہ گزر گئے تے اگلے مہینے دے وی 3 دن گزر گئے۔ تے اوہدی وجہ ہے کہ رانا خالد مقبول صاحب جیہڑے آ، اوہناں نے مرچاں لائیاں ہوئیاں تے اوہ مرچاں چ کافی مصروف اے۔ تے میں ایتھوں نہیں جا سکیا ڈیرے تے اوہناں کول ایتھے آنے the time نہیں ملیا۔ تے فیر میرے کول نا موبائل وی کوئی نہیں سی۔ میرا موبائل نا گم ہو گیا سی دسمبر چ، تے بس اوہ اک عارضی جیہا موبائل ہے سی۔ تے ایہہ موبائل ہن نا اک دوست میرے ہے آ تنویر صاحب یو کے توں، اوہناں نے نا ایہہ گفٹ کیتا وا۔ تے اج اوہدے نال نا اسیں پہلی ویڈیو بنان لگے آں۔ تے کم جیہڑا نا تقریباً ساڈا 100 ڈے چیلنج جیہڑا سی، اس دے کوئی 93، 96 دن ہو چکے آ، صرف 4 دن رہ گئے آ۔ لیکن ایہدے چ اسیں کوئی بہت زیادہ کامیاب تاں نہیں ہوئے ہیں، لیکن اک لحاظ نال ایہہ ہے کہ اسیں بالکل جیہڑی ایسی جگہ جتھے کہ گرینری کوئی نہیں سی، اوتھے اسیں گرینری یعنی کہ نا کوئی 100 دناں چ کامیاب ہو گئے آں کرن چ۔ تے باہرلے پاسے اسیں پاپولر جیہڑے لگائے سی، اوہناں دا رزلٹ بہت اچھا رہیا۔ اوہناں چوں تقریباً 24 پاپولراں چوں نا کوئی 22 پاپولر جیہڑے چلے آ۔ جیہڑے اندر سی اوہ 10 جیہڑے آ، اوہناں چوں کوئی چھ کو چلے آ۔ تے اس طرح باقی یعنی کہ درخت جیہڑے آ نا، اوہ وی تسیں میرے پچھے دیکھ رہے ہونے کہ گرینری تہانوں نا نظر آ رہی ہونی۔ پہلے ساڈے ڈیرے چ کوئی وی درخت نہیں سی۔ تے اس طرح میں پچھلے سائیڈ توں وی جیہڑا وا نا ڈیرے دا، اوہدا وی ایہی سی کہ بالکل سپاٹ سی اوہ، ہریالی جیہڑی اے نا ہو گئی آ۔ تے کافی سارے کماں چ اسیں نا ناکام وی رہے آں، کیونکہ ساڈے کچھ پرابلم جیہڑے آ نا، اوہ ساڈا پمپ خراب ہو گیا سی، موٹر جیہڑی اے نا اوہ دتی تے اوہ فیر بس اوہ اگے فیر جس نوں موٹر دتی سی، اوہدے کوئی مسائل ایسے ہوئے کہ اوہ دکان نہیں کھول سکیا تے اوہ ساڈے نا کافی 10-15 دن پے گئے۔ تے دوسرے پائپ دا جیہڑا پمپ سی جیہڑا، اوہدا پائپ نہیں سی، اوہ پانی کافی سارے پودیاں نوں نا جیہڑا نہیں لگ سکیا۔ اوہدی بنا تے کافی سارے پودے جیہڑے آ نا اوہ متاثر ہوئے، لیکن فیر وی کافی حد تک پودے جیہڑے آ نا اوہ چل گئے آ۔ باقی ایہہ بیٹھن دی جگہ ہموار کر رہے آں، باہر وی جیہڑا وا نا اوہ کافی حد تک کیتی آ تے دکھانے آں۔ باقی صفائی ولوں ساڈے نا اکثر بھائیاں نوں اعتراض رہندا سی کہ صفائی دا معیار جیہڑا وا نا اوہ بہت برا وا، لیکن ہن جیہڑا نا ایہہ اس گل دی بڑی خوشی آ کہ اسیں کہہ سکدے آں کہ ہن کافی حد تک جیہڑا وا نا صفائی والے مسئلے تے اسیں قابو پایا وا۔ تے تہانوں دکھاواں کہ ڈنگراں دا صفائی دا کیا، تے ایہدے چ مین جیہڑا رول ہے کس بندے دا وا۔ میں تاں بہرحال اتنا زیادہ نہیں کم جیہڑا وا نا کر سکیا ہاں۔ تے ایہدے ساڈے جیہڑے سارے اس کم نوں مینج کرنے والے آ، اوہناں نال وی ملانے آں تہانوں تے تہانوں دکھانے آں کہ چیزاں کس کس طریقے نال نا جیہڑیاں ہوئیاں وا۔ ایہہ جی ساڈیاں پہلی کیاریاں وا جنہاں چ اسیں نا پہلے مکی لگائی سی، لیکن اوہ مکی ہن جیہڑی اے نا اسیں جانوراں نوں استعمال کر لئی آ۔ تے ایہہ اک شہتوت دا پودا وا ایہدے چ، تے ایہدے چ کافی ساریاں قلماں جیہڑیاں نا انگور دی بیلاں دیاں اوہ متاثر ہوئیاں، لیکن کچھ جیہڑا نا بیلاں، ایہہ اک بیل بچی آ۔ تے لیکن ایس کیاری چ جیہڑا نا کوئی دو کو بیلاں جیہڑیاں وا نا اوہ بچ گئیاں وا۔ باقی ایہہ پاپولر دا تاں تسیں دیکھ رہے ہونے۔ تے اک آہ بڑی خوش آئند گل کہ ایہہ پلکھن دا نا اسیں اک ڈنڈا لگایا سی، ایہہ وی جیہڑا وا نا پھٹ گیا وا۔ تے ایہہ ساڈی کماد دی نرسری آ، ایہنوں اسیں نا ہن شفٹ کر رہے آں۔ ایہہ وی ساڈا نا اک ٹرائل ہے سی، ایہہ 50% کامیاب ہویا وا۔ ایہدی جرمینیشن جیہڑی آ اتنی نہیں رہی جتنی کہ سانوں توقع سی۔ ایہدے چ اصل چ اسیں اوہ جیہڑا ایگزیکٹ فارمولا اوہ نہیں کر سکے، لیکن ایہدے چ فیر وی اس کر کے ہے کہ ایہہ 45 دناں چ ایہدی گروتھ جیہڑی اے نا ایہہ کافی بہتر ہوئی آ۔ ایہدے ایس کیاری چ وی مکی سی تے اوہدے چ ہن کوئی نویں جیہڑیاں نا چیزاں لگاواں گے۔ تے ایہہ بکیناں جیہڑیاں وا، ایہہ بکین دا وا تے ایہہ نیازبو دا، ایہہ پچھلے سال دا بیج سی۔ تے اگلے پاسے وی ایہہ نا اک بکین دا پودا ہے۔ تے ایہہ اسیں جیہڑا نا کر رہے آں کیاریاں۔ تے ایہہ جناب اصل ساڈے نا مین ہیرو جیہڑے آ، سمیع اللہ صاحب، ایہناں نے ای کم سارا جیہڑا وا نا کیتا وا۔ ایہناں نال وی گل بات تہانوں کرانے آں۔ تے ایہہ جیک بیٹھا وا۔ ہاں، ہاں وی جیک، کیا؟ کیا حال آ؟ ٹھیک ٹھاک؟ تے باقی بگی ایہہ وی ہن کچھ بہتر صورتحال چ ہے۔ تے ایہہ اسیں نا جیہڑیاں کچھ بیلاں انگوراں دیاں، ایہناں نوں اکو کیاری شفٹ کر رہے آں۔ ایہہ شہتوت دا۔ تے ایہہ جناب ساڈے دوست چیچہ وطنی آلے، اوہناں دا تحفہ کہ ایہہ جیہڑی ہے نا انجیر دا پودا وا تے بڑا اچھی انجیر جیہڑی ہے نا اس نوں تے بڑے وڈے سائز وچ لگ رہی ہے۔ انشاءاللہ تعالیٰ اگلے سال نا ایہہ کافی پودے جیہڑے ہے نا ہون گے۔ تے اس طرح ہی کیاریاں آہستہ آہستہ بنا رہے آں۔ ایہہ پیٹھے کدو دے، تے ایتھے پہلے ٹنڈی لگائی سی، ٹنڈی اسیں ختم کر دتی ہے۔ تے ایہہ ہن نا پیٹھے کدو دی ویلاں وا۔ تے اس طرح ہی پرلی سائیڈ تے وی اگر دکھا سکاں کہ اسیں چارہ اپنا جیہڑا وا نا اوہ ادھا کو چر لیا وا باقی۔ تے ایہہ اسیں جیہڑی کوئی ٹنڈی لگائی سی، ایہہ پراجیکٹ وی ساڈا کوئی نہیں اچھا ہویا ہے۔ تے ہن اسیں نا ایتھے کدو جیہڑے آ نا لگائے آ تے ایتھے وی کچھ کماد دی نرسری جیہڑی ہے نا اوہ لگائی سی۔ تے آ جاؤ، اس طرح ہی دکھانے آں کہ تہانوں باہر جیہڑا ہے نا کیا صورتحال ہے سی۔ دیکھو جی، چیزاں جیہڑیاں نا اس طرح ہی ساریاں آہستہ آہستہ ہی ہوندیاں وا کہ بالکل تسیں 100% اچیو نہیں کر سکدے، لیکن کہندے کہ کچھ نہ کچھ جیہڑا وا نا اوہ ہونا چاہیدا وا، کچھ نہ کچھ جیہڑا جس طرح تھوڑا تھوڑا ساڈا اوہی ہے کہ 1% چینج جیہڑی ہے نا اوہ ہونی چاہیدی ہے۔ تے ایہی ساڈا فارمولا سی۔ تے ایہہ دیکھو کہ ایہہ اسیں نا ساڈے، ایہہ دیکھو کہ ایہہ ہن ساڈے پاپولر جیہڑے آ نا تقریباً ایہہ سارے ہرے بھرے جیہڑے آ نا ہو گئے آ۔ تے ایس کیاری چ ہن ایہنوں نا انشاءاللہ ایہدے بارشاں دی وجہ توں نا ایہہ کافی سارا جیہڑا وا نا جڑی بوٹیاں اگیاں سی، ایہنوں ہن صاف کرنا شروع کیتا وا۔ تے ایہہ وی پاپولر جیہڑی ہے نا، تے ایہہ بس اینا کو حصہ رہ گیا وا۔ تے ہن تہانوں دکھانے آں کہ اسیں جیہڑے ایریے چ ناکام ہوئے آں کہ ایہہ پاپولر جیہڑے آ نا ساڈے، ایہہ نہیں چل سکے آ کیونکہ ایہناں نوں پانی نہیں لگ سکیا ہے۔ تے آؤ چلے آ، تے اوہ اودھر جیہڑا نا جتھوں اسیں پاپولر پٹے سی، اوہ پاپولر ساڈے جیہڑے آ نا اوہ کافی بہتر جیہڑا وا نا گئے آ۔ انشاءاللہ تعالیٰ کوشش کراں گے کہ ہن اگلے مرحلے چ جیہڑا وا نا ایہہ وی چیزاں سیٹل ہون گیاں۔ جی، تہانوں دکھانے آں کہ ڈیرے دی جیہڑی ہے نا اندرونی صورتحال کیا ہے۔ ایہہ دیکھو کہ ہن جیہڑا ساڈا نا صفائی the issue سی، اوہ کافی حد تک جیہڑا وا نا ایہہ بہتر ہویا وا۔ تے ایہہ ساڈیاں بکریاں، تے ایہہ دیکھو، تے ایتھے وی کافی حد تک جیہڑا نا صورتحال، تے ایتھے اسیں جیہڑا نا دن چ جیہڑے آ نا جانور اوہ بنھدے آں۔ تے اس دا وی صفائی دی صورتحال جیہڑا وا نا، کیونکہ کافی سارے دوست ایہہ اعتراض کردے سی کہ رانا صاحب دے ڈیرے تے نا وی صفائی دا بہت بھیڑا حال آ۔ تے واقعی ایہدے چ کوئی گل شک نہیں کہ کافی برا ہے سی، لیکن آہستہ آہستہ جیہڑا نا اوہ چیزاں آ رہیاں وا، سیٹل ہو رہیاں وا۔ تے ایہہ ساڈا یعنی کہ کمرہ کم کچن جیہڑا وا، ایہہ کتاباں والی الماری ہے تے ایہہ ساڈا برتناں والا۔ تے باقی ہن میں تہانوں نا ملانا واں اس بندے نال جیہڑا کہ مین کریڈٹ نا اس چیز دا جاندا وا۔ تے گل کردے آں ہن اوہناں نال۔ ہاں جی، میں تہانوں جس طرح کہ دسیا نا کہ ایہہ ساری تبدیلیاں دا جیہڑا نا مین کریڈٹ جاندا وا سمیع اللہ نوں، تے سمیع اللہ دیکھ لو کہ اپنا نا کم ذمہ داری نال کر۔ السلام علیکم سمیع اللہ، کی حال اے؟ ٹھیک ٹھاک؟ جی۔ ہاں، تے آہ ذرا پھڑ لو، آواز جیہڑی اے نا، ٹھیک۔ ہتھ چ؟ ہاں، ہتھ۔ جی۔ ہاں۔ تے سناؤ، کیسا کم چل رہیا؟ الحمدللہ، ٹھیک ٹھاک جی۔ ہاں۔ جی۔ تے میں اوہی گل کر رہیا سی وی میں کہیا ایہہ سارا صفائی دا، چیزاں دا جیہڑا کریڈٹ آ نا جیہڑا وا، ایہہ سمیع اللہ نوں جاندا وا۔ جی، جی۔ تے سمیع اللہ نے ایہہ تقریباً 15-20 دناں چ جیہڑا وا نا، ایہہ کافی امپروومنٹ آ سی، 20-25 دن ضائع وی ہوئے آ۔ انشاءاللہ، ہاں جی۔ ہاں۔ جی، جی۔ تے باقی اسیں یعنی کہ آہستہ آہستہ تے انشاءاللہ تعالیٰ اگلے مہینے چ ہور جیہڑا نا بہتری جی، جی، ایہہ تاں انشاءاللہ نا جی، ایہہ کم جی فیر کچا کم ہوندا جی، ہاں، تھوڑا جیہا ٹائم لگدا جی۔ ہاں، ہاں۔ کچے کم تے نا جی، تھوڑی جیہی محنت ہوندی اے جی، کیونکہ کہی دا تے واہوا زور والا کم ہوندا اے جی۔ ہاں جی، ہاں جی۔ تے انشاءاللہ جی، ایہہ تھوڑے دن ہور آ جی، جتنے کو دن لگے نا جی، اتنے کو دناں جی انشاءاللہ جی ایہہ بہتری محسوس ہو رہی اے، جیویں جس طرح دن ساڈا بیت رہیا نا جی، ہاں۔ انشاءاللہ ہر دن دی بہتری محسوس ہو رہی اے۔ ہاں، اک چیز دا جیہڑا نا، بہت سارے ساڈے جانن والے کہندے سی وی رانا صاحب دے نا ڈیرے تے صفائی دا اچھا انتظام نہیں ہے۔ جی، جی۔ پر واقعی اوہناں دناں چ نا بہت برا ہویا سی تے میں کہیا وی ہن صفائی دا دکھایا وا وی میں کہیا نہیں، انشاءاللہ صفائی تاں ہلے بہتری ہو رہی جی۔ ہاں۔ انشاءاللہ جی، بہتری ہوؤگی، بہتری ہوؤگی جی، انشاءاللہ۔ جی، جی۔ تے باقی اپنا کماد شفٹ ہو رہیا وا؟ جی، ہاں جی۔ ہاں جی، کماد شفٹ ہو رہیا جی۔ نویں فصل کیہڑی اپنی جیہڑی آ نا لگ رہی آ، جیہڑی کدو پیٹھا جیہڑا؟ ہاں جی، کدو پیٹھا لا رہے باہرلی جی، کوئی لگ گیا انشاءاللہ جی، ہن ٹریاں کھڑوتیاں ولّاں باہر جی۔ اچھا، اچھا۔ ہاں جی، ویلاں ہن ٹریاں کھڑوتیاں جی، انشاءاللہ اوہناں دی۔ تے قلماں دی کی صورتحال آ جیہڑیاں اپنیاں ایتھے جیہڑی پلکھن وغیرہ دی؟ قلماں دا ہے کہ ماشاءاللہ ہے کہ اوہناں نوں پانی پونی لایا جی، اوہناں دا وچ کوئی ہوندا جی گھاہ بوٹ وچ ہو جاندا جی فیر جی، کیونکہ دوسری سپرے تاں آپاں کر نہیں سکدے جی، نہ ہی آپاں کرنی جی۔ ہاں، بالکل۔ ہاں جی، زمینی کیڑے ہو گئے جی، ہور وچ بڑے درخت ہوندے آ جی، سڑ جاندے جی، پودے سڑ جاندے جی۔ ٹھیک ہے۔ ہاں جی، تے اس توں علاوہ ایہہ ہے کہ ماشاءاللہ ہن بہتر ہے جی۔ ہاں، بہتر۔ جی، چل گئیاں قلماں۔ ٹھیک۔ جی۔ ہاں جی، ایہہ سی ساڈے سمیع اللہ تے ایہناں نوں نا پیار، ایہناں نوں چھندا عرف وچ کہندے آ، تے تہانوں پتہ وا کہ چھندے دا معنی ہیگا وا پیارا، ہیں۔ تے ایہہ جی ساڈے بڑے پیارے ہیں تے ماں باپ دے وی۔ تے افسوسناک ایہہ ہے کہ پچھلے دناں ایہناں دی نا والدہ دا انتقال ہو گیا، تے ہر بندے نوں پتہ وا کہ جیہڑا والدہ دا جانا وا نا جیہڑا وا، اوہ بندے دی زندگی دے جیہڑے میرے خیال اک دو بڑے وڈے واقعات ہوندے آ، اوہناں چوں اک ہے آ۔ تے ایہناں دی والدہ دی مغفرت لئی جیہڑا وا نا سارے بھائیاں لئی ہے کہ اوہ دعا کرن۔ تے باقی جیہڑا وا نا زندگی تے جیہڑی آ جس طرح وی ہے اوہ چلدی رہندی آ، کیونکہ جیہڑا وی آیا وا اس نے جانا وا، ہیں۔ تے لیکن ایہہ ہے کہ کچھ چیزاں ایسیاں ہوندیاں کہ مندے ہوئے وی دل مندا نہیں ہے منن۔ تے ایہہ ساڈا جی اج دا نا اک چھوٹا جیہا ولاگ سی۔ انشاءاللہ تعالیٰ باقاعدہ جیہڑا وا نا کل نوں خالد صاحب آن گے تے اوہناں نال کراں گے۔ تے ویسے اسیں کوشش کریا کراں گے کہ تہانوں اس طرح چھوٹی چھوٹی اپڈیٹ جیہڑا وا نا اوہ دیندے رہیے۔ تے مینوں رانا اسلم خان وقار نوں دیو اجازت، رب راکھا، اللہ حافظ۔